اس پہ عادت بابر سنگھ شاکر مروی صاحب ہونے میں ایک دوڑے دن اپنی ہاتھ کی آغاز ایسا جو انہوں روتے ساتوں چند چمکے انہوں روتے ساتوں چند چمکے انہوں روح چھلکی غم ناک بھری انہوں روتے ساتوں چند چمکے انہوں روح چھلکی غم ناک بھری ہنج پیرو رانی باہر آ گئی اکھ رہ گئی جتنے تاک بھری تیرے یادیں گل لگ بینڈ کیتے ملی مونج تاوی باک بھری اے عید دا شاکر ہی گزرے پھٹ پھٹ دے منہ سخاب بھری اے عید دا شاکر ہی گزرے پھٹ پھٹ دے منہ سخاب بھری نہ دودی گال تھئی ہو سی نہ دودی گال تھئی ہو سی نہ ڈاہ دی گال تھئی ہو سی نہ دودی گال تھئی ہو سی نہ ڈاہ دی گال تھئی ہو سی نہ کہہ دے نال ازل دے وچ خدا دی گال تھئی ہو سی اے لفظ کربلا بعد وچ لکھیا لبتے گیا اے لفظ کربلا بعد وچ لکھیا لبتے گیا ہو سی پہلے عرش مولا تے وفا دی گال تھئی ہو سی اللہ سیاں پارت ہووے سادے کچے گھر دی اللہ سیاں پارت ہووے سادے کچے گھر دی اساں تیرے عرش مولا دے ہن تلے پئے ہیں ریل گڈی دی پٹڑی وانگوں سادا میل مشکل ریل گڈی دی پٹڑی وانگوں سادا میل مشکل توڑے روحے رلے ہیں پر کلے کلے جناب ہن دی بارگاہ چ لوڑا جو تیرے ہاتھ وچ وقت دیاں باغاں ہیں تیرے ہاتھ وچ وقت دیاں باغاں ہیں تو رات کو روشن کر سکدے تیرے ہاتھ وچ وقت دیاں باغاں ہیں تو رات کو روشن کر سکدے میرے گل لگ کے میں گل گئے تے جذبات کو روشن کر سکدے تو بھر پویں عمران جکر میری ذات کو روشن کر سکدے تو سج ہی سچ دی روشنی کر کائنات کو روشن کر سکدے تو سج ہی سچ دی روشنی کر کائنات کو روشن کر سکدے سدا دل لا دے دل سادے دے ہر ایک کرمان دا واقف تھی سدا دل لا دے دل سادے دے ہر ایک کرمان دا واقف تھی اسا رول گئے ہیں نقصان تھے تھے ہوئے نقصان دا واقف تھی تیرے در تے آئے ہیں پیر آسو در آئے مہمان دا واقف تھی نہ جانے بھاوے جگ سارا ایک تو عمران دا واقف تھی صرف دو ڈوڑے سن میں سانس کیا لیکھن میری قسمت دے وہ تھی گئے جو کچھ ہونا کیا لیکھن میری قسمت دے وہ تھی گئے جو کچھ ہونا ہا تے کو خوشیاں ڈھیر نصیب تھیاں میں اج وی غم وچ پونا میں روندے اکھیاں لال کیتا منہ دھونا یا نہ دھونا ہا ایویں قسمت ہے عمران میری تے کھلنا ہا میں رونا ہا اور نہ کہیں دے نال محدا لا نہ کہیں دے نال محدا لا بس چھوڑ اٹیک تے شاکر بن کیا بات کیا بات نہ کہیں دے نال محدا لا بس چھوڑ اٹیک تے شاکر بن تو رب دا شکر ادا کر کے لا کہیں دے نیک تے شاکر بن ول مہر علی دی چوکھٹ تے ون سر کو ٹیک تے شاکر بن یہ ہک عمران کو سد پئیے بت بھا تے سیک تے شاکر کیا چساں حسین اظہار برحال چساں حسین اظہار تو آمیں یا نہ آمیں برحال چساں حسین اظہار تو آمیں یا نہ آمیں آج دی شام ہے سوجب سوجب سج دی شام ہے چاندر دے نامے آج دی شام ہے سوجب سوجب سج دی شام ہے چاندر دے نامے سارے مستر مظہر
نظر نہ لگے سارے مستر کو اظہر نظر نہ لگے سارے ویلے دے وچ مور ٹردا ودے سارے ویلے دے وچ مور ٹردا ودے راہ تے دیدے آسو کہنا مون شدیدے آسو کہنا دل ہے ہجر فراق دا ماریا درد مزید ہے آسو نہ کوئی زور جبر ہے سیاں نہ تاکیدے آسو کہنا ہن تاں سکھیاں دی ہر ویلے بس تنقیدے آسو کہنا اج دی اظہر گال کو چھوڑو بل بل کان کرنا دا بیٹھے میرا خیال ہے رمضان گزر گئے مونچ مرا دے آدھے پی ہاتھ اظہر پل پل بستا بل کر والے آدھے پی اتنا ڈھیر موالی موجے وچ کھل کھل کائنات وسے دے گئے کوئی آپ انل حق تر گئے ہن کوئی تیری ذات رسے دے گئے کوئی مر گئے جنت منگ دے ہوئے کوئی جنت جھات وچ دے گئے اگر آپ ایسا کر لیتے ہیں تو یقین مانیے مستقبل میں ہم جتنی بھی دلچسپ معلوماتی اور اہم ویڈیوز بنا کر ٹائم لائن پر اپلوڈ کریں گے وہ بذریعہ نوٹیفیکیشن ہی آپ کو مل جایا کریں گی. نہ صرف آپ کی معلومات میں اضافہ ہوتا رہے گا بلکہ آپ ہماری دلچسپ ویڈیو سے خوب محظوظ بھی ہوتے رہیں گے. ابھی ہمارا چینل سبسکرائب کریں اور اس کے ساتھ ساتھ اس بیل آئیکن کو بھی دبا دیجیے.